بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اور سب ٹھیک ہو؟ خوش؟ اللہ دا شکر ہے، کرم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے 3 تاریخ ہے تے انشاءاللہ منڈی آئے آں کہ تہانوں پتہ ہے کہ اج منڈی جیہڑا نا آئے آں، لیکن کچھ چیزاں دے اج کل جیہڑا نا بڑے مقابلے لگے ہوئے نیں کہ جس طریقے ٹماٹر تے پیاز دا مقابلہ ہے، اس طریقے مختلف چیزاں دے جیہڑے نا اج کل سبزیاں دے وی مقابلے جا رہے نیں۔ تے لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تے کوشش کراں گے کہ اج کیہڑیاں کیہڑیاں چیزاں دا جیہڑا نا اج مقابلہ جا رہیا ہے۔ جیویں مثال، کیونکہ تہانوں پتہ ہے کہ اج کل گوبھی وی تھوڑا جیہا نارمل ریٹ تے ہو گئی۔ باقی انشاءاللہ کوشش کراں گے سارے سودیاں the rate پچھن دی کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا جیہڑا نا ریٹ تھلے آیا، ٹھیک ہے نا۔ خاص کر ٹماٹر پیاز دا جیہڑا نا اس ٹائم مقابلہ ہے، ٹھیک ہے نا۔ آلو تے گوبھی دا مقابلہ ہے، ٹھیک ہے۔ گاجر تے مولی دا مقابلہ ہے۔ اس طریقے جیہڑا نا مقابلے اس ٹائم جیہڑا نا چل رہے نیں سودیاں دے۔ تے کوشش کراں گے تے تہانوں دساں گے۔ مہربانی کیتی کرو کہ ولاگ پورا ویکھا کرو، تہانوں پتہ لگدا رہوے بھئی کیہڑی کیہڑی چیز the rate کتھے ہے، کس طریقے جا رہیا ہے اس ٹائم، ٹھیک ہے نا۔ جے تسی جدوں تھوڑی وی ویکھو گے ویڈیو، اسی پچھن نوں اکے بندے کول پچھ سکنے آں کہ کی ریٹ، لیکن نہیں، اسی ہر بندے کول پچھنے آں کہ ہر بندے دا، کیونکہ جدوں شام نوں بولی ہوندی نا، اس وقت تے مختلف ریٹ تے اوہو چیز 1000 دی وک جاندی، اوہو 2000 دی وک جاندی۔ فیر اوہدی وجہ نال نا تسی مختلف چیزاں، ساریاں چیزاں ویکھیں، جدوں پورا ولاگ ویکھو گے نا، تے تہانوں اندازہ ہوئے گا بھئی کیہڑی کیہڑی چیز اس ٹائم مہنگی ہے، کیہڑی کیہڑی چیز اس ٹائم سستی ہے۔ میرے ویکھن وچ تاں صرف جیہڑا ہے مہنگا، تہانوں انشاءاللہ تہاڈے سامنے آ جائے گا کہ کیہڑی چیز مہنگی ہے، ٹھیک ہے نا۔ لیکن کوشش کراں گے کہ پچھنے آں کہ ریٹ، اج the rate کی کی جا رہیا، ٹھیک ہے۔ تہانوں پتہ ہے، شروع کرنے آں اللہ نوں یاد کر کے۔ چھوٹے پتر، السلام علیکم۔ بیٹا، کی ریٹ ہن گاجراں؟ ریٹ ہے صاحب 500 ہے، 400 پا رہے ہیں۔ اچھا، یعنی کہ 80 روپے کلو پا رہے جے، ریٹ 500 منگدے نیں۔ دیکھو جی، ریٹ تاں 500 منگدے نیں، لیکن پاں دے۔ ریٹ میرا مطلب صبح دے ٹائم 500 ویچیاں، اینڈ لے تھوڑا۔ ہن وی اجے وی کیہڑا پتر ٹائم ہویا ہے۔ باقی ٹھیک ہے، چلو 400 روپے جیہڑا نا۔ اگے شلجم، نواں شلجم۔ لالا، نواں شلجم کی ریٹ ہے؟ 300 روپے، اج 300 روپے دھڑی، 250 روپے دھڑی۔ گاجراں 400 کا ہے۔ ہاں، 400 روپے۔ لیکن وی تھلے آ گئے 250 تے، 300 تے، تے ٹینڈیاں وی ایتھے ہی آ گئیاں 250، 300 تے۔ ایہناں دوواں دا مقابلہ چلدا پیا سی۔ اگے جیہڑی نا ہیگی دوسری شملہ مرچ، لالا کی ریٹ ہے اج دا؟ اچھا، جیہڑا چنگا شملہ ہے نا، اوہ تاں ہے 1700، جیہڑا دوسرا عام روٹین دے مطابق ہے، اوہ 1500 وک رہیا، کیونکہ شملہ تھوڑا ہی مہنگا ہے۔ شملے دا تے ٹینڈے وی، کالے ٹینڈے 800 روپے دھڑی۔ باقی چھڈو، نہیں تاں کالے ٹینڈے سب توں مہنگے ٹینڈے کالے ہوندے نیں، تے اس ٹائم اوہ وی 800 روپے دھڑی ہے، یعنی کہ 150 دی، 100 دی دھڑی۔ ٹھیک ہے، کی ریٹ پے گئی؟ 30 روپے کلو تے 20 روپے کلو۔ ٹھیک ہے نا، گاہک فیر وی نہیں خوش۔ 100 دی دھڑی، 150 دی دھڑی۔ واجاں ماردے پین، مناں دے حساب نال تلا لو، مناں دے حساب نال تلا لو۔ ٹھیک ہے نا، جنا دل نے۔ ماشاءاللہ جی، اک نویں آئٹم آئی اج، کالے ٹنڈے، ٹھیک ہے نا۔ کالے ٹنڈے تاں دنیا بھالدی ہے، کالے ٹنڈے کی چیز۔ باقی پھلی ویکھو، باقی ہور، باقی چھڈو، دل نوں لگی پھلی۔ لالا، ریٹ کی پھلی دا؟ ریٹ صرف 150 روپے کلو۔ 150 روپے کلو، یعنی کہ 750 دی دھڑی، ٹھیک ہے نا۔ اس طرح۔ لالا، کنے دا شاپر ہے؟ 250 دا۔ 250 دا۔ ویکھو جی، جیہڑا لالا، کی ریٹ ہے دوسرا مٹر؟ مٹر 1400، ٹھیک ہے نا۔ شملہ ودھ گئی ہے اور مٹر ہار گئی ہے۔ ہار گیا ہے۔ ٹھیک ہے نا۔ شملہ، کیونکہ شملہ اگے لوکی پچھدے سی کہ جیہڑا نا یار ٹماٹر کدھرے پئے ہوئے نیں؟ لے بھئی ٹماٹر پئے ہوئے جی۔ سارے ٹبر نے، ہیں؟ 400 روپے دھڑی۔ 400 روپے دھڑی۔ لے ہن چٹنی جوگے لے آ۔ لے جاؤ بھائی، ہن دھڑیاں نال لے جاؤ جا کے، سارے ٹبر دے ٹبر چٹنیاں بنا کے کھاؤ کھلے دل نال۔ 2 کلو 150۔ 500، 600، 650، بس اینڈ ہیگا۔ ٹھیک ہے۔ 200 روپے دھڑی۔ دیکھ لو گل۔ او شہزادہ لگیا لالا، بڑی گل سنائی ہے۔ پاکستان دا ٹماٹر آ گیا اپنا اینا بڑا، بہت زیادہ ٹماٹر آ گیا۔ سن لو، ویکھو کیسی خوشخبری بندہ سنا رہیا تہانوں، ٹھیک ہے نا؟ کہ جیہڑے بندے گلہ کردے سی نا، 2 دن صبر نہیں کر سکے، لیکن 2 دناں چ ویکھ لو کی ہو گیا۔ ایہہ منڈی مقام اے۔ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، منڈی کسے وقت کچھ کر جاوے، 1 سیکنڈ بعد وی کچھ کر سکدی اے۔ تے ایہہ تاں 200 وکدا پیا نا بینگن، تاں بینگن 200، 250، 200، 250، 200، بس ایتھے وکدا پیا۔ باقی چنگا جیہڑا نا، چنگے تے۔ لالا، کی ریٹ اے؟ 200 روپے، ٹھیک اے نا۔ ایہہ مکالا کنے دا گٹھا اے؟ 400 دا گٹھا جیہڑا نا، 400۔ مولی دا گٹھا جیہڑا نا، 400۔ ایہہ کہ بڑی اچھی مولی آئی اے، جداں دی آن لگیاں نا مولیاں۔ لالا، کیہڑے علاقے دیاں لے آئے مولیاں؟ یقین جانو، جدوں مہینہ ڈیڑھ مہینہ ہو گیا آ صاف ستھری مولی آئی، نہیں تاں مولی منڈی چ اجے آئی نہیں۔ او نہیں، او تاں گاہک دی کیہڑی گل کردے جے؟ کیوں جی؟ کنا عرصہ ہو گیا لالا ویچدے نوں سودا؟ سانوں تقریباً ہو گئے 18-20 سال ہو جانے۔ کدی گاہک راضی ہویا؟ ساری زندگی۔ اوہنوں تسی کہیا نا روپئیے دی لے جا تڑی، او کہوے گا یار ایہہ تاں مہنگی۔ 1000 دی کہوے گا، منٹ مار کے اوہنے کہنا مینوں پا دے۔ دے دے یار، ہن چنگی، ہن صحیح اے، ٹھیک اے، ایہہ گل واقعی ایہہ گل۔ پاکستان اے ایسا۔ جی، ٹماٹر دا تے پیاز دا مقابلہ برابر وچ آ گیا ہن۔ ہن برابر وچ آ گیا، ٹھیک اے نا۔ پھلی کی ریٹ اے؟ پھلی ویکھو نا، 450، کتھے 1000، 1200 تے وکدی اے، پھلی 450 تے آ گئی۔ ہیں دا مقابلہ، ٹھیک اے، دھنیے تے میتھی دا مقابلہ۔ میتھی اج جیہڑی نا 250 وکدی پئی اے تے دھنیا وی اینے تے ہی وکدا پیا، دھنیا وی اینے دا ہی وکدا پیا۔ کی ریٹ وے؟ لالا، مونگری کی ریٹ اے؟ نہیں، 1 منٹ سر، ہیں؟ 600 روپے دھڑی۔ ریٹ جیہڑا صحیح اوہی دسیں، کیونکہ ویکھو، کوئی بندہ تیرے کول آندا اے تے او کہوے کہ یار ایہہ تے فیر مہنگی ویچدا پیا، تے فیر بری گل اے۔ نہیں بھائی، 600 روپے دھڑی دا اج بازار چل رہیا، کیونکہ میتھی اے 100 روپے دھڑی، دھنیا اے 100 روپے دھڑی۔ اج توں 8-10 دن پہلے وکدا پیا سی 1500 روپے دھڑی۔ ہر سودا ڈاؤن ہو گئے نیں، گوبھی ڈاؤن ہو گئی اے، مونگری وی ڈاؤن ہی ہونی اے۔ سر، کئی بندے کہہ رہے نیں کہ ایہہ بندہ ویچ رہیا 1000 روپے مونگری۔ میں کہیا یار، اوہدے پندھ دا ہونا مسئلہ، پندھ توں وی چیز آ سکدی اے۔ نہیں، بندہ کہہ رہیا اے، شہر شہر دے وچ فرق ہوندا اے۔ فرق تاں ایہہ ہوندا اے نا، میں وی ایہہ کہہ رہیا نا، کوئی چیز۔ باقی انشاءاللہ اج ٹماٹر the rate پچھیے کہ ٹماٹر کی ریٹ جا رہیا ایس ٹائم۔ لالا، کی ریٹ اج ٹماٹر دا؟ ٹماٹر سر جی اج 650 روپے دھڑی۔ 650۔ پیاز، ٹماٹر اکو ریٹ تے ہو گیا ایس ٹائم۔ پیاز وی تقریباً مہنگا سر، پیاز ایس ٹائم جا رہیا 750، 800 روپے دھڑی۔ نہیں، 700 روپے دے۔ اک نمبر پیاز 750 روپے۔ اوہی نا، ایہہ لگ بھگ جا رہے نیں۔ ہاں جی سر جی۔ لیکن 150 ٹماٹر the rate ہو گیا، 150 پیاز the rate ہو گیا۔ پیاز برابر ہو گیا نا سر، برابر ہو گیا ایس ٹائم، جیہڑا ریٹ جیہڑا اے نا برابر ہو گیا تقریباً۔ لالا، کی ریٹ اے لوبیا؟ لے ویکھو، لوبیا 350، جیہڑا 1000 روپے وکدا سی، اوہ 350۔ تقریباً ایس ٹائم جیہڑا سودے ہن نا، اوہ ڈاؤن ہن۔ اگے ہور وی ریٹ انشاءاللہ پچھاواں گے اسی، اکے کول ریٹ پچھ کے چلے جائیے تے نہیں۔ لالا، حقیقت توں پہلی واری آخدی موڑی۔ اگے انشاءاللہ جاواں گے ہور سودیاں نے، تے ہور سودے وی جیہڑا نا، اوہناں دا وی ریٹ پچھاں گے کہ ہور ریٹ۔ گوبھی جیہڑا نا، گوبھی 150، 200، 150، 200، یعنی کہ 30 روپے، زیادہ تر 30 روپے اج وکدی پئی۔ زیادہ جیہڑا نا گوبھی 30 روپے، یعنی کہ 150 نوں دھڑی وکدی پئی۔ کوئی ہے کوئی قلیل کہ جیہڑا 200 نوں ویچدا پیا، نہیں تاں 30 روپے کلو منڈی پے رہی اے ایس ٹائم۔ 1500، دیکھو نا، 1400، 1500، 1400، 1500، ایہہ اج دا جیہڑا ریٹ اے نا، اوہ تقریباً ایس ٹائم منڈی the rate جیہڑا نا چلدا پیا۔ چنگی گاجر جیہڑی اے 500، 550، بس ایدوں اتے نہیں اے جیہڑی چنگی گاجر اے اوہ۔ یعنی کہ دن دن نال سودے سستے ہوندے جا رہے نیں، کوئی ایہہ نہیں مہنگے نہیں۔ لالا، ٹینڈی کی ریٹ اے؟ لے، ٹینڈی 150، اک جا کے 300 تے 250، اک جا کے 150۔ لالا، اوہ ٹینڈی کہ ایہہ ٹینڈی؟ ایہہ ٹینڈی، ایہہ ٹینڈی دو ہے نا۔ میں کہیا دو۔ اوئے، 100 روپے۔ جیہڑی 1500 وکن والی چیز سی، اوہ کنے تے آ گئی اے؟ 150 تے۔ کیسی گل اے؟ لیکن ہن دیکھو، ہن ایس ٹائم جیہڑا نا کیندے کول گاہک کھڑا اے؟ کسے کول گاہک ہے ای نہیں۔ گاہک والا چکر نہیں۔ اک تاں گاہک گھٹ اے، گاہک دی وجہ توں دوسرا فیر سودے جیہڑے نیں اوہ سستے ہن۔ جدوں سودے سستے ہوون تے فیر تہانوں پتہ اے کہ مڑ گاہک وی جیہڑا نا ٹٹ کے لگدا اے، ٹھیک اے نا؟ لالا، کی ریٹ اے؟ بند گوبھی 1000 روپے دھڑی تے 500 روپے دھڑی۔ سنگھاڑا بڑا پیارا اے۔ او بسم اللہ، تینوں کھمبے نے پکڑیا نہیں؟ توں کھمبے دی جان نہیں چھڈی، ساری دنیا نے چھڈ دتی۔ دوستی ہو۔ اچھا، لے وی، لوکی انساناں نال یاری لاندے نیں، کھمبے نال یاری لا۔ لالا، دھنیا کی ریٹ اے؟ دھنیا 100 روپے کلو، 400 ہی۔ تے میتھی؟ 250۔ میتھی 250، یعنی کہ دھنیا ودھ گیا، میتھی گھٹ گئی اے، ٹھیک اے نا؟ ایہہ اوہی میتھی نا جیہڑی 2400، 2500 دھڑی اے۔ دیکھو جی، ایہہ حالات اے ایس ٹائم جیہڑے سودیاں دے جیہڑے حالات ہن، ٹھیک اے نا؟ حالانکہ باہرلی سائیڈ تے نا میتھی وی 250 دی وکدی پئی، میتھی وی 250 دی وکدی پئی اے تے دوسرا وکدا پیا اے، دھنیا وی 250 نوں وکدا پیا، لیکن اندر آ کے تھوڑا جیہا جیہڑا نا ہور روٹین ہو گئی اے، اندر آ کے تھوڑی جیہی ہور روٹین ہو گئی۔ لالا جی، السلام علیکم۔ لالا، ماڑو کی ریٹ اے؟ ہیں؟ 250 نوں۔ تے بھنڈی؟ بھنڈی 700 نوں۔ بھنڈی دا اج کی ریٹ 100 روپیہ ودھ گیا؟ کل 600 نوں آئی نا؟ کل 800 سی۔ لیکن میں جتھوں پچھے، اوہنے 600 دسے۔ 600 دسے؟ ہاں۔ بھنڈی وی فرق اے۔ تے مونگری؟ 150۔ لالا، فریش بین کی ریٹ اے؟ فریش بین 300۔ 300 دی دھڑی، سوری، کلو 300 دی، دھڑی 1500 دی، سوری سر، سوری۔ دھڑی جیہڑا نا 1500 دی اے ایس ٹائم۔ ایسے طریقے ادرک گلا جیہڑا 450، 400، 500، ایہہ ریٹ وکدا پیا۔ تے لالا، دیسی تھوم؟ دیسی تھوم موٹا جیہڑا ہیگا 250 روپیہ تے جیہڑا چھوٹا تھوم اے اوہ 200 روپے۔ جیہڑی سکی ادرک اوہ؟ اوہ تقریباً 650، 700۔ 650، 700 روپیہ۔ چھوٹے بھائی، عربی کی ریٹ اے؟ انکل، 400 روپے دھڑی اے، 200۔ چھٹیاں نا اج کل، ایتھے آیا ہویا؟ ہاں۔ چھٹیاں ہوئیاں ہوئیاں؟ نہیں۔ تے فیر کیوں پڑھن؟ چھٹی گئی۔ ہیں؟ آج چھٹی گئی ہے۔ اچھا، اج کاہدی چھٹی؟ ویسے ہی چھٹی گئی ہے۔ خدا دا بندہ پڑھ لے۔ ہیں؟ 800 روپے دھڑی۔ ٹینڈے 800 روپے دھڑی۔ کیونکہ سارے سودیاں دا تقریباً اسی سارے سودیاں، جی، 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 جی۔ تھوڑا جیہا میں اوہ دوست کول بیٹھا، لیٹ ہو گیا سی۔ مٹر ویکھو جی، کمال دے جیہڑے مٹر نیں، اوہ حاجی صاحب دکھا۔ حاجی صاحب، ایہدا ریٹ وی دسو نا عوام۔ 1500۔ 15۔ ایہہ 1500 تاں روٹین نال وک رہے نیں۔ ہاں جی، ایہہ اسی چلو تھلے وی 50 کردے آں، 100 وی تھلے۔ باقی ایہہ یعنی اک 1400، ہاں جی، اک 1500۔ ہاں جی۔ ویکھو، ایس ٹائم مقابلے جیہڑے نا، افضل۔ مٹر دا تے شملہ مرچ دا، آلو تے گوبھی دا، ٹھیک اے نا، مقابلے جا رہے نیں ایس ٹائم جیہڑا نا، تقریباً سبزیاں دے جیہڑے مقابلے ہن۔ پر فریش بین اوہ مہنگی اے، فریش بین مہنگی اے، ٹھیک اے نا۔ ایس ٹائم تقریباً تھلے آ گیا، شلجم وی تھلے آ گیا، ٹینڈی بالکل تھلے آ گئی، ہاں، دوسرا ماڑو بالکل تھلے آ گیا۔ یعنی کہ سودے جنے وی ہن نا، تقریباً بہت زیادہ جیہڑے نا تہاڈی سوچ توں وی جیہڑا نا ایس ٹائم تھلے آ گئے۔ ویکھو جی، 19 تے 20 دا فرق اے، ٹھیک اے نا؟ 19 تے 20 دا فرق کوئی اینا زیادہ فرق نہیں اے، ٹھیک اے نا؟ 50 روپے دھڑی، ٹھیک اے، 50 روپے دھڑی۔ ایہہ گوبھی 50 روپے دھڑی، یعنی کہ 10 روپے کلو، ٹھیک اے نا؟ اگے تھوڑی جیہی بس چنگی جیہڑی نا، جیہڑی تھوڑی جیہی چنگی اے نا، اوہ 150 اے۔ کنا فرق اے؟ بس اوہ تھوڑی جیہی ہلکی جیہی اے۔ ایہہ 150 نوں اے، 100 وی دے دیندے نیں، 150 وی دے دیندے نیں، لیکن 50 روپے وی اے، ٹھیک اے نا؟ تن ریٹ دی جیہڑا نا ایس ٹائم تن ریٹ چلدے پئے نیں۔ تھوڑی جیہی ہلکی جیہڑی نا اوہ 50 روپے دھڑی اے، ایہہ 150 روپے دھڑی اے۔ بس اینا فرق اے کہ اوہ گندیا ہویا، ایہہ تھوڑا جیہا نکھریا ہویا پھل ہوندا اے۔ ایہہ تھوڑا جیہا بوٹا وی بڑا پیارا اے، تھوڑا چھوٹا بوٹا اے۔ ہے بس، ایہہ ویکھو نا، کوئی ایہدے فرق نہیں ہوندے تے ایہدے چ ایڈا کوئی فرق نہیں اے خاص کر، کہ ایڈا خاص کر فرق ہووے۔ ویکھو، اوسے طریقے گندیا ہویا اے، لیکن 50 روپے دھڑی، ٹھیک اے، اوہ 150 روپے دھڑی، فرق صرف اینا ہی اے۔ ایہہ ہلے وی گاہک نہیں پچھدا پیا، 10 روپے کلو وی نہیں لے رہیا۔ ایہہ تسی پچھو زمینداراں کولوں کہ زمینداراں دا دل ایس ٹائم کی کر رہیا ہونا۔ اگر اسی زمیندار کول پچھن بہیے نا، تے تہاڈے وی کناں نوں دھوں نکل جاوے تے میرے وی کناں نوں دھوں نکل۔ اچھا۔